الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ میاں شریف صاحب انہوں نے تکلیف ہے کوئی، وہ بیمار نے بہت زیادہ، تے بھائی عبدالستار صاحب نے انہوں اٹیک ہویا انہوں واسطے، میرے بھائی واسطے دعا کر دے۔ ملک محمود صاحب فوت ہو گئے نے، مسجد میں کافی کام کر۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے میرے اللہ جی پچھلی رات دا ویلے اللہ تیرے گنہگار بندے ہیں، تیرے خطا کار بندے ہیں، اللہ تیرے گھر دے اندر بیٹھے تیرے اگے ترلے مار رہے ہیں۔ اے میرے اللہ ساڈے سارے دے گناہاں نو معاف فرما۔ اے میرے اللہ جی، اے میرے سونے اللہ جی، اللہ جی اللہم تقبل منا صیامنا، اللہم تقبل منا سجودنا، اللہم تقبل منا رکوعنا، اللہم اے میرے اللہ، اے میرے رحیم اللہ، اے میرے کریم اللہ، اے میرے غفور اللہ، اللہ سونیا جڑے دنیا تو چلے گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا۔ سارے آمین کہو۔ ہو سکتا ہے اللہ سانجی آمین دے اندر سارے دا بیڑا پار کر چھڑے۔ اے میرے اللہ جی اے تواڈے گنہگار بندے آں، اللہ جی بڑے خطا کار آں، اللہ سنیا انے گناہ نے ہو سکتا ہے درختاں دے پتے بھی انے نہ ہون، اللہ ممکن ہے ریت دے ذرات بھی انے نہ ہون، اللہ ممکن ہے سمندر دی چاک بھی انی نہ ہوئے، لیکن اللہ سنیا تسی بھی آسمان دنیا تے آگے آج پچھلی رات کہہ رہے لبیک یا عبدی۔ اے میرے اللہ جی ملک محمود صاحب اللہ دنیا تو چلے گئے نے، اللہ انہاں دی مغفرت فرما۔ اے میرے اللہ بڑیاں لوگاں نے دعا واسطے آکھے اللہ جنہاں دے ماپے ٹر گئے نے، اللہ میرے ابو جان میری امی جان اللہ وہ بھی تیرے کل مہمان بڑھ کے آئیاں نے، اللہ جی آج ساریاں آوازاں سن دیاں نے، اللہ جبو دیاں چڑکاں بھی یاد آن دیاں نے، اللہ جبو دا لڑنا بھی یاد آن دے، آج ماں دا چڑکنا بھی یاد آن دے، اللہ سونے اللہ تو دعاواں دے قبول کرن والا ہے، اللہ جنہ دیاں ماں ٹر گئیاں نے، اللہ ماں دا پیار نہیں لبنا، اللہ باپ دا پیار نہیں لبنا، اللہ سونیا جتھے جتھے ساڈے ماپے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا۔ اے میرے اللہ سونیا جنہ دے والدین زندہ نے، اللہ جنہ دی ماں زندہ ہے یا باپ زندہ ہے، اللہ سونیا انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ حاجی عبدالقدوس صاحب بھائی سجاد صاحب یا دوسرے میرے بزرگ اللہ جنہ دے ماپے زندہ نے، اللہ سونیا انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ اے میرے اللہ جی کیویں منگا، اللہ منگن دا طریقہ نہیں آ رہا، پر سونیا ربا تسی تے آپ کہندے ہو جڑا میرے سامنے رو پیندا ہے میں رحمتاں دے دریا بہا دینا۔ اللہ تیرے بندے مکی مسجد دے اندر بیٹھے نے، اللہ چھوٹے چھوٹے بچے توتلی زبان نال آمین کہہ رہے نے، اللہ تیریاں بندیاں بیٹیاں جنہ بیٹیاں
दुनिया दे हथ खाली नहीं मोड़दा। अल्लाह सोनिया जिन्ना बाबियां दे चिट्टियां वालां नू उठे होए हत्थां नू खाली नहीं मोड़दा। अल्लाह कई नौजवान ने जेड़े इस वक्त बाजारां दे अंदर बैठे ने, अल्लाह कई नौजवान ने तेरे घर दे अंदर बह के अल्लाह तेरे सामने तरले मार रहे ने। अल्लाह साडे सारियां दियां दुआवां कबूल फरमा। ए मेरे अल्लाह जी, ए मेरे सोने अल्लाह जी, ए मेरे अल्लाह जी, अल्लाह जी तुहाडे नाम अंदर इन्नी मिठास है। अल्लाह जी कहण नूं दिल करदा है। अल्लाह जी तुहाडी रहमत दा वास्ता जे, अल्लाह जी तुहाडी करीमी दा वास्ता जे, अल्लाह जी तुहाडी रहीमी दा वास्ता जे। या वाहिद या ज़ल जलाली वल इकराम, या कुद्दूस या जब्बार, या रहीम या करीम, या गफ्फार, या रहीम या रहमान। अल्लाह तुहाडे नामां दा वास्ता ही अल्लाह जी जिन्ने मस्जिद विच आए ने ना सारियां ते राजी हो जाओ। अल्लाह साडे सारियां ते राजी हो जाए। अल्लाह पता नहीं अज जिंदगी दी आखिरी रात होए। अल्लाह सोनिया पता नहीं किस मोड़ ते जिंदगी दे साह मुक जाने ने। अल्लाह एक वक्त आना कब्रां दे निशान भी मिट जाने ने। अल्लाह एक वक्त आना बेनामो निशान हो जाना है। अल्लाह सोनिया ए मेरे अल्लाह जी, ए मेरे सोने अल्लाह जी, ए मेरे रहीम अल्लाह जी तुहाडी रहीमी दा वास्ता जे। अल्लाह जदों दुनिया तो जाइए ते कलमा नसीब फरमा। अल्लाह जदों दुनिया तो जाइए ते खात्मा बिल खैर फरमा। अल्लाह जेड़ियां बेटियां दुखी ने अल्लाह ना बेटियां दे दुख दूर फरमा। अल्लाह जेड़ियां मेरियां भैणां दुखी ने अल्लाह ना भैणां दे दुख दूर फरमा। अल्लाह जेड़े मेरे वीर किसे मुश्किल दे अंदर ने, कर्जे अंदर ने, या किसे कारोबारी मुश्किल दे अंदर ने, या किसे भी मुसीबत ते दुख दे अंदर ने, अल्लाह सोनिया रमजान दा महीना ते ताक रात अल्लाह तेरा कारे ते मक्की मस्जिद ते फैसलाबाद। अल्लाह सोनिया ए मेरे सोने अल्लाह जी तू ते आप कहना बंदे एक बारी आ ते सही ना मेरे दरवाजे ते आ मैं मुआफ ना कर दिया ते रब्बे कदीर किन्ने कहना। अल्लाह जी जेड़े दुखी ने अल्लाह उन्हां दे दुख दूर फरमा। अल्लाह जेड़े परेशान ने अल्लाह उन्हां दियां परेशानियां दूर फरमा। अल्लाह जेड़े मकरूज ने अल्लाह उन्हां दे कर्जे दूर फरमा। अल्लाह जेड़े बेरोजगार ने अल्लाह उन्हां दे रोजगार दे अंदर बरकतां ता फरमा। अल्लाह जेड़े मापे बेटियां दी वजह तो परेशान ने कि बेटियां दे रिश्ते नहीं आ रहे अल्लाह उन्हां मापियां दियां परेशानियां नू दूर फरमा। ए मेरे अल्लाह जी मैं बड़ा गुनहगार हाँ अल्लाह, मैं बड़ा खताकार हाँ अल्लाह, तेरे बंदे बड़े गुनहगार ने अल्लाह, सिर्फ तुहाडी रहमत दे उम्मीदवार ने अल्लाह सोनिया। अल्लाह तुहाडी किबरियाई दी कसम है अल्लाह, तुहाडे दर दे इलावा कायनात ते दर कोई नहीं अल्लाह, तुहाडे दरवाजे दे इलावा कायनात ते दरवाजा कोई नहीं अल्लाह, तुहाडे दवारे दे इलावा कायनात ते दवारा कोई नहीं अल्लाह। असी ते बड़े गुनहगार हाँ अल्लाह, तुहाडे दर दे फकीर ते मंगते हैं अल्लाह, तुहाडे दर दे सवाली हैं अल्लाह। बंदा बंदे तू मंगे ते दे देंदा, मजबूर करे मंगे ते बंदा दे देंदा अल्लाह। सोनिया तू ते रहीम ते करीम अल्लाह है अल्लाह, तुहाडे गुनहगार बंदे हाथ फैला के दुआवां कर रहे ने अल्लाह, जेड़ियां दुआवां साडे अख दे अंदर बेहतर ने अल्लाह बिन मंगिया ही अता फरमा।
اے میرے اللہ جی بڑا ہی دل کردا ہے بڑی دل دی تمنا تے آرزو ہے جس دن کل تسی اپنے عرش تے بیٹھے ہونا ہے اللہ سونیا قیامت دا دن ہونا ہے اللہ سونیا جنہ بندیاں نو تسی اپنی بکل دے وچ لینا ہے جنہ نال مٹھیاں مٹھیاں تے پیار دیاں گلاں کرنیاں نے اللہ ہاں تے بڑے ہی پاپی اللہ ہاں تے بڑے ہی گنہگار پر میرے سونیا ربا تو کہنا ہے ایک وری آ تو ایک قدم آئے گا میں دو قدم آواں گا تو چل کے آئے گا میں دوڑ کے آواں گا اے میرے اللہ جنہاں نو میدان محشر دے اندر اپنی بکل دے اندر لینا ہے اللہ سانو گنہگاراں نو وی انہاں مومناں دے اندر شامل فرما اے میرے اللہ کل میدان محشر دے اندر اللہ جنہاں نو تسی جنت دیاں ٹکٹاں دینیاں نے اللہ سانو گنہگاراں نو وی انہاں دے اندر شامل فرما اے میرے اللہ سانو روحانی شفاواں دے دے اللہ سانے نالوں سنالے سانو جسمانی شفاواں عطا فرما اللہ میرے پائی سیف الرحمان اللہ ایک اور پائی مینوں نام نہیں یاد آ رہا یا جننے بھی مسجد وچ بیٹھے نے اللہ میرا پائی عزیز الرحمان میرے سامنے بیٹھا ہے جنوں پتہ نہیں چلدا تے مرگی دا دورہ پہ جاندا ہے اللہ سونیا بڑا غریب تے مسکین بندہ ہے اللہ دے کول تے دوائی جو گے پیسے بھی کوئی نہیں اللہ جی دنیا تے دوا خانے بڑے نے پر شفا خانہ صرف تواڈے کول اللہ سونیا اے میرے سونے اللہ جی اے میرے رب جی اے میرے کریم اللہ جی اے میرے رحیم اللہ جی جڑے بیمار نے اللہ شفاواں عطا فرما اللہ جڑے بیمار نے اللہ انہاں نو تندرستیاں عطا فرما اللہ دو تین دن تو بعد عید دا دن آنا ہے خوشیاں دا دن آنا ہے اللہ جنہاں نال خوشیاں ہوندیاں سن او تے قبراں دے اندر ٹر گئے نے اللہ جنہاں نال خوشیاں ہوندیاں سن اللہ او تے قبراں دے اندر چلے گئے نے اللہ سونیا او تے قبراں دے اندر ٹر گئے نے اللہ نال ساڈیاں خوشیاں بھی لے گئے نے اللہ سونیا اللہ تواڈی رحیمی دا واسطہ اللہ تواڈی کریمی دا واسطہ اللہ جی دیاں خوشیاں ویکھنیاں نصیب فرما اللہ میرے کسے ویڑ دا جلدی باپ نہ لہ جائیں اللہ انہاں ماپیاں دا پیار جلدی نہ کھوئی اللہ ماپیاں دیاں جدائیاں دا پتہ لگدا ہے جان تو بعد اللہ جدو دعاواں والے سلسلے مک جاندے نے اللہ جدو اپنے بھی دشمن بن جاندے نے تے بیگانے بھی ویری بن جاندے نے اللہ سونیا میں کیویں منگا میرے کولوں میرے جذبات تے کنٹرول نہیں ہو رہا اللہ جی میرے اللہ جی تیرے گنہگار بندے ہیں اللہ جی تیرے خطا کار بندے ہیں اللہ جی بڑے پاپی ہیں اللہ ساڈیاں دعاواں اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اے میرے اللہ جی دیاں خوشیاں ویکھنیاں نصیب فرما دئی اللہ جدو تیاں نو باپ نہیں دسدا تیاں کہندیاں نے اج ابو ہوندا تے سانو اپنے سینے دے نال لاندا کیونکہ جدو بیٹی دکھی ہوندی ہے باپ دے سینے نہ لگ جائے تے سارے دکھ ہی مک جاندے نے جدو بیٹا دکھی ہوندا تے اپنے بڈھے باپ دے سینے نہ لگدا تے دنیا دے دکھ ہی مک جاندے نے اللہ سونیا اے میرے اللہ جی رات دا ویلا اللہ پچھلی رات دا ویلا اللہ جنہ دے ماپے زندہ نے اللہ صحت و عافیت دے دئی اللہ جنہ دے ماپے ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دئی اللہ کئیاں بھیناں دے ویر چلے گئے اللہ کسے میری بھین دا سر دا تاج دنیا تو ٹر گیا
اللہ میرے بھائی سعید صاحب دنیا تو چلے گئے اللہ اس مسجد دے کئی نمازی ٹر گئے اج میں پچھلی ویڈیو وینا تے انہاں نوں وینا تے دل نہیں مندا پر کی کریے صبر تو بغیر چارہ کوئی نہیں ایک دن آنا ہے تہاڈا میرا بھی اعلان مسجد دے سپیکر دے اندر ہو جانا ہے اٹھو یارو تہاڈا بیلی اج ہمیشہ واسطے جا رہے ہیں اج اپنے بھی آ رہے ہیں اج بیگانے بھی آ رہے ہیں اللہ سونے تہاڈی کریمی دا واسطہ جے اللہ جدو دنیا تو جائیے اللہ سانو کلمہ نصیب فرما دئی اچھی آمین کہہ دیو اللہ جدو دنیا تو جائیے تے سانو کلمہ نصیب فرما دئی اللہ سونے منگن دا وال نہیں ہوئے آؤندا پر تو ٹٹیاں پھٹیاں ساڑیاں دعاواں قبول کر لئی اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک شاد و آباد فرما اللہ اس مسجد نال تعاون کرن والے اللہ اس مسجد دے امام خطیب خادم تے نمازی تے انتظامیہ اللہ سارے انو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما رب رحمہما کما ربیانی صغیرا اللہ جنہ دے بچے بیٹے نے اللہ انہ دے بیٹے نو قرآن دا کاری بنا دے اللہ جنہ نے دعا واسے آکھے اللہ انہ دے بچیاں نو قرآن دا حافظ سے عالم بعمل بنا دے رب اغفر لی ولی والدیہ وللمؤمنین یوم یقوم الحساب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین